وہ پڑھن جناب عباس لتھا کیویں تے عباس دیاں بہناں لاش تے کیویں آئیاں اور جنازہ برآمد ہو سی جناب عباس دا علم نہ ہو سی جنازہ ہو سی آرام دا ٹیک کے بیٹھ کے سنو بسم اللہ سارے حضرات باہر نہ ونجو تاکہ ایک میلہ نہ بنے تھوڑی دیر مجلس ہو سی بسم اللہ آؤ فقط ہکا دعا اس امام دی بیماری دا صدقہ جس امام دی بیماری دا نام ہے غیرت خیمے جلدے پین تے او امام اجاں غش چ بیٹھا اس امام دا صدقہ مالک بابا جی نو صحت علی مکمل زندگی عطا فرماوے ایڈا سونا ہونا عزاداری دا سلسلہ زندگی دے آخری لمحات ہونا شاہ جی سایہ سائیں دا قائم راوے پھر بندہ پراپرٹی دیاں وسیعتاں اولاد دیاں وسیعتاں او تو انو عزاداری دی وسیعت کر کے جا رہا ہے اتنی انہاں دی محنت اتنی قدر تھی علی دی راضی ہوئے کوئی لمبا نہیں پڑھنا اپنی طبیعت بھی اس قابل نہیں ہے جو لمبا پڑھا منجے شام غریبہ تھوڑا جا ذہن اچنا نقشہ بنا اگر ذہن اتنی تصویر بنائی تیری ہانج وس پوسی ذہن اتھوں چاہت لے ونجنے نواد ٹبیاں تھے اے ہون جڑا وقت شروع ہو گیا ہے علی دی دید سروں برکا لتھا ہویا ہے تے میرے سین مقتل دو مو کر کے دی ودی حسین سینے دا تعویز تیڈو آئیے فقط تھوڑا جا ذہن پہلے تیار کر ذہن نو لے جانا ہے نواد ٹبیاں تے ایک پاسے لاشاں دے ڈھیر ایک پاسے جلے ہوئے خیمے ایک پاسے 84 ڈرے ہویا یتیم بے پاسے بغیرت شرابہ پی کے آدھے پین باغی ماریا الحمدللہ تی علی دی راضی ہوئے کیڑے کیڑے دکھ سادات دے بیان کریے کیڑے کیڑے چھوڑیے 28 رجب حسین اکبر دی برات مدینیوں ٹوری غازی مولا کیا مولا نوکر حاضر ہے اے تطہیر دے پرددار جنگلیں دے ڈاد نہیں میں وکھرے جائے انداز نال جنازہ کیونکہ سارا پیار ہے توڑا شہادات دا احسان حکم ہوندے حاضر ہوئے نا میرا دل ہے میں وکھری جی آج مجلس مصیبت غربت ابو الفضل العباس دی پڑھا تے پہلی سطر تے میں عشرہ محرم تو اے سطر شروع کی تھی جتھے باب الہوائی دے پڑھے پہلی سطر تے اتنا گریہ آزاداراں کیتا جو مجلس مکمل ہو گئی دسنا ایو چاہنا جو 32 یا 34 سالج عباس دی چوپ کیتا کیا ہے فقط ایو گال کرنی ہے کوئی لمبا نہیں پڑھنا فقط دسنا ہے بھی سرکار علمدار کربلا بھینی دا مان بھیرا اے دی چوپ پچ ہویا کیا ہے چوپے امل بنین دے بچڑے دی سادات دے مان مکا گے چوپے امل بنین دے بچڑے دی سادات دے مان مکا چوپے امل بنین دے بچڑے دی سادات دے مان مکا گے چوپے امل بنین دے بچڑے دی سادات دے مان مکا گے چوپے امل بنین دے بچڑے بھلا ہوئے سارے جتنے ایسا امتی ہیں صداق بڑھنا یا سادات نو پیٹ کے مکان دے بھی مان مکا گے چوپے امل بنین دے بچڑے دی سادات دے مان مکا گے چوپے امل بنین دے بچڑے دی سادات دے مان مکا گے چوپے امل بنین دے بچڑے دی سادات دے مان مکا گے دا محرم دا دین جناب عباس ٹبے دی گیڑ نال بہ کے نا زمین تے ہاشی مار کے بچیاں طرح بلک بلک کے رو رہے ہیں یا مظلوم حسین کولین غازی
جرنیل انج نہیں روندے نواب کربلا دے پاس ویکھ کے دے دسا تے صحیح او کیو جا جرنیل ہوندا جندی اکھی دے سامنے اکبر لے جاوے صدقے ہو پواں تھکی نہ نے حسین تو تھک ونجنا بشری تقاضا ہے پر اج نہیں تھکیاں تو حسین دیاں بہناں مالک بابے اور انسیت عطا فرماوے انہاں دی بلندی درجات دی خاطر معجزے علی مجلس تیرے حوالے کرنا چاہنا مولا دسا کوئی جرنیل بھی کھا جاندی اکھی دے سامنے جندا 13 سال دا کڑیل جوان پامال ہوئے فرمایا غازی جے پوچھ دے تے آ سن لے ایک جرنیل میں بھی کھاواں ایڈا وڈا جرنیل ہے جے اسلام دیاں 72 جنگاں لڑیاں جنگاں دا فاتح او جرنیل وے دریا او دے جرنیل دے اسے جرنیل دے بوہے تے لوگ اگ لے کے آ گئے او دی زوجہ نو مریندے رہے او جرنیل نہ مر اللہ او جرنیل نہ لڑیا او جرنیل دے گالے چلو گا رسیاں پائیاں جرنیل نہ لڑیا اس جرنیل نو ضرب لگی جرنیل نہ لڑیا غازی ہاتھ جوڑ کے دے نسا ایڈا مجبور جرنیل کوڑا نواب کربلا گلا کے دے غازی گلا او سادہ بابا علی ہاں اللہ اکبر رنگ ہو رہے سادات مجلس دا مانگ لوائے بھائی مانگ لوائے زندگی دا پتہ کوئی نہیں تھی علی دی راضی ہوئے اے غازی آکھڑا کچانا ہے جناب عباد فرمایا 28 رجب آئی اکبر دی برات ٹور دا پی آئے میں آکھا بھینی تو جنگلہ نے پاندھ نہ کرا نوکر جو حاضر ہے مولا تایا کیا چوپ تے میں چوپ کی تھی وقت شابانیاں پہلیاں طریقہ سمکے پہنچے 8 ذر حاج لوگ حاج پڑھ دے رہے تایا کیا غازی احرام پٹ لائے علی دیاں دیاں نالن میں آکھا تو حاج پڑھ تیرے دشمن جانے میں جانا مولا تایا فرمایا چوپ تے میں چوپ کر گیا مولا منزل اشراف آئی اور گھوڑے دیواغ ہاتھ پایا میں آکھا میں نے پچھڑ تے کنیز دا پتر ہو کے ہاتھ پامڑا لکاؤنے تایا کیا چپ کر جائی دا رومال میری ماں بنا گئی صدقے ہو پواں میں چپ کر گیا مولا 6ویں دی گر دھم دی پئی آئی عمر ابن سادہ کا حسین جلدی کر دریا تو خیمے پاٹ مایا کا پچھڑت دیتا یا کیا چپ تے میں چپ کر گیا مولا ہون میرے دکھا دی کتاب پھٹ دیئے جدا کہ دکھا دی کتاب پھٹ دیئے نواب کربلا فرمایا غازی آکھنا کے چاہتا ہے غازی مولا روک کیا دے پر آ میں دساوا میری چپے چ نقصان کڑا جڑا ماتمی بیٹھا غازی آدھے پہنو چپ دے وچے اکبر مروائے قاسم وے ٹکڑے کروائے چپ دے وچ اکبر مروائے جرماتم دوالا ہوتا ہے ٹکڑے کروائے ان محمد ٹور کے مولا میرا بو نقصان ہو گئی مکان بھئی تھی علی دی راضی ہوئے کوئی دکھ نہ ویکھے غازی رو رو کیا دے پہنو چپ دے وچ اکبر مروائے قسم ٹکڑے کروائے ان محمد ٹور کے مولا میرا بو نقصان کرائے ان بھلا ہوئی جوانی سلامت راوی میرا بو نقصان جدا جناب بادشاہ کہ ہن میرے دکھاں دی کتاب پھٹ دی نواب کربلا بھرانو ہاں اللہ کیا دے بن غازی نہ روا میں امامہ غازی میں صابرہ نہ سلطانہ غازی پردیسی کہنا لڑتے نہیں غازی جی میں میا کھاؤں میں کر مولا کی میں کرا حسین رو کیا دے پہنو لہڑا ہے چپ وچ چپ کر کے دو میں بازو صدقہ کر کے آباد رہے تھوڑا گرمی تو بے نیاز ہو پرسا پڑھ کے جانا چاہنا زندگی دا پتہ کوئی نہیں ولدے سال اس نوے رات نصیب ہونی چاہتی زندگی ہونی سر چاہویں تے حسین رو کیا دے پہن غازی لہڑا ہے چپ وچ چپ کر کے دو میں بازو صدقہ کر کے لہڑا ہے سادات معافی دیوائے دو میں باز صدقہ کر کے جان شام تے زینب جانے بھج تو انا للہ پڑھ کے آئے جان شام تے زینب جانے بھج تو انا صدقے ہو پما آباد را مالک ماتم قبول بسم اللہ کرا نوکری رو رو کے حسین دے پہنو لہڑا ہے چپ وچ چپ کر کے دو میں بازو صدقہ کر کے لہڑا مالک شیعت علی زندگی عطا فرماوے دو میں باز صدقہ کر کے جان شام تے زینب جانے بھج تو انا للہ پڑھ کے جان شام تے زینب جانے بھج تو انا للہ مولا کھڑے ہوئے نا ناکا حسین دے سامنے ہاتھ جوڑ کے دن مولا ایک گل دا جواب دے بطول تے غلطی ہے کوئی جوڑ ہے فرمایا غازی کوئی جوڑ نہیں فرمایا علی تے بزدلی کوئی جوڑ نہیں غازی رو کیا دے پین ایمیں اکبر تے برچی فرمایا کوئی جوڑ نہیں غازی آدھے پین مولا جی میں اکبر تے برچی دا جوڑ نہیں بطول تے غلطی دا جوڑ نہیں علی تے بزدلی دا جوڑ نہیں غازی رو کے منت کر کیا دا پہ غازی تے چپ دا نہیں جوڑے غازی بل بل کے ہاتھ جوڑ
غازی تے چپ دانے جوڑے غازی ول ول ہاتھ جوڑے چپ دا کفن پوانے مولا لاش تے بھج ویسڑی گھوڑے چپ دا کفن پوانے مولا لاش تے بھج ویسڑی ہوگی میں لاش جی علی دی تاری مکان قبول فرماوے اب آدر میں رب جانے اولاد علی دی کی میں موت عباس دی سہ گئے ایک اولاد آوے کھکے گھوڑے ماتم ثوابے الحمدللہ ماتم ثوابے غریبہ دی شام بنا میں آیا بیٹھے رب جانے اولاد علی دی کی میں موت عباس دی سہ گئے ایک اولاد آوے فضل دی باندے ایک غم دا زینب وڑ کیتا ہر سر پٹیں دے لگے تیرے بازوں کا ماتم ثواب ہے کہتے نہیں آئے یہ فائد صاحب نوکری ہے رب جانے اولاد علی دی کی میں موت عباس دس گئے علی دی دیا دا ایک اولاد آوے کہ گھوڑے تو ماں فضل دی باندے بے ایک غم دا زینب وڑ کیتا ہر سیڑ پٹیں لگے تیرے بازوں کا کتے نہیں آئے میرے سر تو چادر لگ بھلا ہوئی علی دی راضی ہوئے کوئی دکھ نہ ویکھے اگلی 70 تک گھننا ہوئے جی جنازہ میرے بادشاہ دا بزرگ مقدمین میرے استاد محترم 70 پڑھ دے ہوندے ہیں لتھا غازی زین تو بہو کھا لتھا غازی زین تو بہو کھا 70 بدل تبدیل کر کے پڑھ دے ہوندے ہیں لتھا غازی زین تو منہ پر نے 3-4 مرتبہ 70 بلائی کچھی باندھ پہ پڑھ دیں حافظ محمد علی ماتم کریں نہ کھڑا ہے آدم ملک صاحب اپنی مردی نال 17 بدلی نہیں ایک 70 میری مردی نال بدل انہاں فرمایا حافظ حکم کرو حافظ صاحب فرمایا اج پڑھ چا لتا زین تو برکا بی بی زینب دا جدا مارو بامتا ڈھے جام گئے لتا زین تو برکا بی بی زینب دا جدا مارو بان وچال شبیر عباس کو گل لایا تجھے اندہ یو ہر کیسا میں جیا مر گیا تے حسین عباس دنال ماتم کرسو دیلی دی راضی ہوئے انہوں غازی مقتلے چ جھڑیاں حسین برا دے پاسے ٹوڑا کیڑے رنگ ڈالے سید چھانے کیٹی پہ برا دے نا سلیدہ باوے جی دے سید یابی واسو نہ کا 70 وقت پاڑ جڑی حافظ صبا کیا لتا زین تو برکا بی بی زینب دا جدا مارو بن وچالے ماتم ثوابے جام گئے کول تسیا لتا زین تو برکا بی بی زینب دا جدا مارو بن وچالے جام گئے کول تسیا نوکری ہے لتا زین تم عاشقی تسیادہ جدا مارو بن وچالے ڈھے جام گئے کول تسیادے کھلے حرب نواب کربلا
مقتل چائن پھرا دے لاش تے حسین پہنچا کی میں سید چھن چھن کہ ٹپے آتے پھرا دینا سدیدہ سید کہ ٹپے آتے پھرا دینا سدیدہ حسین مقتل آئے 2 قدم چاہیس پہلا بازو چاہیس 4 قدم تک یہ دعا بازو نظر آئے پھرا دے بازو نواب کربلا کی تک آئے پھرا دے چما کہ ہاتھ آنکھیں صدق تھیوا اے او ہاتھ جنا دینا لبھے دے صدا پر دے بڑے دا ماتم ابل فضل اچھا بابا اچھا بابا رب جی میری نوکری ہے چلو نوکری ختم ہوگی میں علاج رب جانے اولاد علی دی کی موت عباس سہ ایک اولادا وے رب جانے اولاد علی دی کی موت عباس دی سنگ ایک اولاد آوے کھکے گھوڑے ماں فضل دے باندے اچھا رب جانے اولاد علی دی کی موت عباس دی سنگ ایک ماں فضل دی باندے قدم دا زینب وڑ کتا ہر سار پٹے کیا گئے تیرے بازو کا کتے نہیں میرے سر تو چادر لگ جدو غازی تیریا کٹیا گیا نباوا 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 او ویلے ساڈے سر تو او ویلے ساڈے سر تو ہے لہ گیا رداوا جدو غازی تیریا کٹیا گیا نباوا جدو غازی تیریا کٹیا گیا نباوا جدو غازی تیریا کٹیا گیا نباوا جدو غازی تیریا 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے او تلوار دی ٹیک تے بیٹھا ہے تلوار دی ٹیک تے بیٹھا ہے عباس دی تانگ لہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے 9 لکھ
قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے ہے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے ہو شبیر نو پتھر مارے کوئی نیزہ تے تلوار شبیر نو پتھر مارے کوئی نیزہ تے تلوار اور دیکھو کچھ نہیں لبیا ہسدا ہے دیکھو کچھ نہیں لبیا ہسدا ہے زخماں تیرے دل پائے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے ہے 9 لکھ قاتل مقتل وچ پیو اکبر دا تنہائے ہے 9 لکھ قاتل مقتل وچ پیو فرمائے اللہ میرا میری کلونی والے میرے نے بچیاں آغا شاہ دے بچے دی طول عمر میرے بری شاہ دی طول عمر علی شاہ دے بچے دی طول عمر میرے علی عباس فرق حسن دی کھا انہاں دے بچے دی طول عمر اے محنت چلتی رہا میں ہوا یا نہ ہوا بی بی دے برکے نو روندے رہا بڑا برکہ پیارا آس ہون تے بیٹھی ہے چپ کر کے آج بی بی دی دعا لینے رہے اللہ تعالیٰ بستے رکھے مولا ساڑھے گناہ معاف کرا مولا کرونیہ رکھا مولا اقبال شاہ آباد رکھی پھر ادھر مولا رنگ لگا میرے بانچ بچی دیا سارے دی خیر ہو علی شاہ دے بچے دی خیر ہو حماد رضا دے بچے دی خیر میرے غریب تصیر حیدر دے بچے دی تو میرے وسیم دی خیر ہو میرے تقی عرفان تقی علی ماتی جتنی سادات ادنان رہا جو من یادن خیر فرما سارے دی خیر فرما اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ قمر شادی خیر ایک دفعہ سورہ فاتحہ پڑھ کے یاد رکھو سوال ہویا ہے فاتحہ او دا پڑھیں جڑا دفن ہوئے دفن واقعہ کوئی نہیں ہویا لیکن ہون 1400 سال گزر گئے ایسا فاتحہ تاں پڑھنے ہیں ہون تقریب الحمدللہ خبر وسطی فیس لیکن روندے بی بی دے برکے نہیں مولا سلامت رکھے اللہم صلی اللہ اللہ عشاء حسین کیسر صداد حسین مولا تصور دی خیر تصور اس امام بارک آدھا مالک مولا بچے سمیت باز میرے اللہ اس دے بچے نو بڑے پتروں اولاد نجی سارے دی خیر اللہم صلی اللہ